السلام علیکم ویور، میں تھوڑے نے امید کرے نا تو سارے خیریت نال تے عافیت نال اللہ دی حفظ و امان دے وچ ہو ویور، جتھاں بھی ہو تے خوش خرم ہو اے ویور ساجاں دعاواں تواڈے نال ہیں ویور۔ اج دی جیڑی ویڈیو بناون دا مقصد ہے کیونکہ اللہ تعالی دے گھر دی تعمیر دا سلسلہ جاری و ساری ہے، کیونکہ ویور مسجد دی توسیع کیتے مسجد کو مکمل طور تے شہید کیتا گیا ہے۔ ہوں نہ مسجد دی تعمیریاتی سلسلہ جاری و ساری ہے تے ویور نمازیں حضرات کو بہت ہی مشکلات دا سامنا ہے ویور، تساں سارے منظر دے دے پے الحمدللہ مسجد دا کام ایرے تک پہنچ چکے ویور، سارے منظر دے دے پے ویڈیو دے وچ تساں ویور سارے منظر جت تک سیل کٹھی تھی پئی ہے، جت تک ایرے آئے پین یہ مسجد دی حدود ہے ویور۔ یہ ویور سارے منظر تساں دے دے پے ویڈیو دے وچ ویور۔ میں تواڈے نے یہ اپیل کرنا خود بھی اچھے کام دے وچ حصہ ملاؤ اور دوجھیں کو بھی این کام دے وچ دعوت دیتی کرو۔ ہمارے پیارے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ مسجد دی تعمیریاتی سلسلے دے وچ تتر دے گھونسلے دے برابر دے وچ حصہ ملیں دے، اللہ تعالی بروز قیامت اوندا جنت الفردوس وچ اعلی محل عطا بڑے سی۔ ویور سوچن دی گال ہے تتر دا گھونسلہ چوکھا ہوندے ویور، یہ سارے منظر دے دے پے کیونکہ یہ جڑی مسجد ہے نا یہ جامع مسجد ہے، اتھاں بال ماشاءاللہ قرآنی دینی تعلیم بھی حاصل کرن ویور۔ ویور یہ ٹینٹ لگا کھڑے کیونکہ سردی دا موسم ہے، اتھاں نمازی حضرات نماز پڑھ دین، بہت ہی مشکلات دا سامنا ہے تے دے دے پے کیونکہ مسجد دے وچ آنن قرآن پڑھ دین تے بہت ہی مشکلات دا سامنا ہے، لیکن ہن بیندے پیسے ویور تے انہاں نال ملاقات کرنے۔ السلام علیکم ویور، تساں ویڈیو دے وچ دے دے پے ننے منے پھول ہیں جڑے اللہ تعالی دا قرآن پڑھ دین، مطلب اللہ تعالی قرآن بھی پڑھ دین تے نال نماز بھی پڑھ دین۔ ملاقات ہے نا وہ ساری ملاقات ہے مسجد امام صاحب نال۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے صحیح؟ الحمدللہ اللہ کا شکر ہے۔ امام صاحب بس یہ سارے جڑے ویڈیو دے وچ دکھایا سے تے تساں ہن قرآن تے حدیث دی روشنی دے وچ مسجد دی تعمیریاتی سلسلے دے وچ جڑے حصہ ملے نا تھوڑی رہنمائی فرماؤ اسے۔ جویں کہ لقمان بھائی نے تو کو مناظر دکھائیں مسجد ہے، الحمدللہ مسجد جڑا تعمیراتی سلسلہ شروع ہے اور مسجد دی توسیع دی خاطر مسجد کو پہلے شہید کیتا گیا ہے، تو ان دے بعد جڑا نا بھیم وغیرہ ایرے وغیرہ مکمل تھی چکے ہیں اور مزید جڑا نا مسجد دی اساری دی خاطر جڑا نا انشاءاللہ وہ شروع ہو سی انشاءاللہ اساری دی خاطر جڑا نا اتنا ضرورت ہے، چاہے بجری ہوئے یا سیمنٹ ہوئے کوئی قسم یعنی کہ امداد دی صورت ہے جڑا نا تساں مسجد دی تعمیر جڑا نا حصہ گن سکدے وے۔ دوستو مسجد جڑا نا اللہ دا گھر ہے پیا، اور جڑا شخص اللہ دے گھر دی پرواہ کرن دے، اللہ دے گھر دا خیال رکھ دے، اللہ تبارک و تعالی اون دی زندگی دا خیال رکھ دے، سبحان اللہ۔ قیامت علی بہار جڑا نا اون دا خیال ہو سی۔ جویں بندہ اللہ تبارک و تعالی دے گھر دے نال محبت کرے او ایمان والا بندہ ہوندے، جڑا مومن بندہ ہے حضور علیہ السلام دی حدیث ہے جڑا مومن بندہ ہے اگر کہیں مومن کو دیکھنا چاہتے ہوئے تو وہ دیکھو اگر وہ مسجد دے نال محبت کریں دے سمجھ میں جائے وہ مومن شخص سے پیا۔ تو مومنین دی نشانی ہے کہ جڑے مسجد دا خیال رکھ دین، مسجد دی تعمیراتی سلسلے دے اندر جڑا نا حصہ گن دین اور جڑا نا مسجد دی ضروریات دا خیال رکھ دین، جویں کہ بندہ اپنے گھر دا خیال رکھ دے، گھر دے ٹائم دے تے گھر دی ضروریات کو پورا کریں دے، ایویں ہی مسجد اللہ دا گھر ہے
تو ایک بھی نہیں کہ جرانا انسان مومن ہون دے مسلمان ہون دے ناتے حق بڑھ دے کہ جرانا اصل بھی مسجد دی ضروریات دا خیال رکھو. تو اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دعا ہے کہ جڑے بھی امداد کرنے پین جڑے بھی اس مسجد کے حصہ ملنے پین اللہ تعالیٰ جو ہے سارے کو جو ہے جہناتیاں ساتھ عطا فرماوے. آمین بجاہ نبی. ویور یقیناً امام صاحب جاں بھی تساں گال ہی سنیا حسین قرآن تے حدیث دی روشنی نال بہت ہی خوبصورت انداز دے وچ تواکو دسے نے. ویور ہن اسا تواڈے کنے یہ امید کرے سوں کہ تساں این ویڈیو کو انشاءاللہ پورا دیکھ سو بھی صحیح تے ویڈیو کو شیئر بھی کرے سو تے این ویڈیو کو صدقہ جاریہ دی نیت نال شیئر کرے تاکہ اے چھوٹے پھل معصوم بچے اللہ تعالیٰ دے گھر کو آباد کرے سن. اللہ تعالیٰ تواڈی امداد دی صورت دے وچ جڑی تساں امداد کرے سو اللہ تعالیٰ تواڈی امداد دے وچ برکت ہی پوسی, روزی دے وچ بھی برکت پوسی, رزق دے وچ بھی برکت پوسی انشاءاللہ تعالیٰ تواڈی عزت دے وچ بھی برکت پیسی. تے یقیناً اے ساری ویڈیو تو کو اچھی لگی ہو سی یار. اگر اچھی لگی ہے تو لائک کرے سو, شیئر کرے سو, کمنٹ سیکشن دے وچ اپنی محبتیں دا اظہار بھی ضرور فرمے سو اور اللہ تعالیٰ دے گھر دی تعمیر کیتے بڑھ چڑھ کر حصہ گھن سو. پاکستان زندہ باد وسلام.